واہ وی واہ۔ لو جی، تارا۔ آ نکلیا بچہ ایہدے وچوں۔ آ چیک۔ واہ، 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 واہ۔ کتھے؟ بچہ تے وکھا۔ بچہ تے وکھا۔ پہنچے آں ایتھے تے آ کھڑی اے اک گھوڑی۔ ایہدی تے بہت ہی صورتحال نازک آ۔ رکھ دیو، رکھ دیو، چلو۔ بس، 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 بس۔ لو جی۔ آپ سٹ پیڑ نہ لوا لینا، جتنے دن ہو دھیان سے صحیح سلامت ثبوتے مڑ جاؤ آپ، ٹھیک ہے، تو اچھی بات ہے۔ تیرے واسطے گفٹ آ کنے۔ لے۔ لنگھا دے، لنگھا دے۔ لو جی، ماشاءاللہ بنھ تی آ دوواں پاسے۔ ہن بڑے سکون دے وچ آ، چھاں بڑی سوہنی آ توت دی، آرام سکون نال ماشاءاللہ ایتھے کھڑے گی۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ لو جی، ولاگ سٹارٹ کردے آں اج مہان ہستی توں۔ کہندے آ منڈا پجیا وال وول کٹا کے۔ چیک کرو۔ چیک کر لیا۔ دسو، سوہنے لگ رہے کہ نہیں؟ نہیں گائز، توں سوہنا لگ رہیا۔ گائز، توں سوہنا اک گلوں بالکل نہیں لگ رہیا۔ کیہڑی گلوں؟ میں جی سدیا وا یعقوب صاحب نوں کنک واسطے۔ اچھا۔ کی کریں گا توں ساڈے نال، سانوں دس دے بس اج۔ ایہہ ساریاں کول پچھ لا توں، جنہاں دی آپدی تھریشر ہوندی نا، ہاں، اوہناں دی آپدی کنک اینڈ تے ہی نکلدی ہوندی۔ میری گل سن لا۔ ہاں۔ اوہناں دی پہلے نکلدی آ۔ نہیں، نہیں، نہیں۔ دور ہو گیا فاسٹ، یعقوب صاحب۔ فاسٹ نہیں ہو گیا۔ کوئی ترلا محنتی آ، کوئی سارے جہان دی کڈھ کے توں ارے نوں آؤنا وا۔ ایتھوں لنگھ کے چلے جانا، آنڈھ گوانڈھ کڈھ جانا۔ کدوں لنگھ کے؟ میں لنگھ کے گیا نہیں ایتھوں۔ اج آ گیا نا؟ اج آ گیا تے اج کڈھ کے جاواں گا۔ ویکھ لا۔ ہاں۔ انشاءاللہ۔ توں کنک نہیں کڈھی تے ساڈی تارا نے بچے کڈھ لئے۔ ہیں؟ ہاں۔ نکلے؟ ہور۔ واہ۔ ایہنے کنک نہیں ہیلا کڈھی۔ پر ہو بھائی۔ تارا کے باچے نکل آئے۔ واہ وی واہ۔ لو جی، تارا۔ آ نکلیا بچہ ایہدے وچوں۔ آ چیک۔ واہ، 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 واہ۔ کتھے؟ بچہ تے وکھا۔ بچہ تے وکھا۔ او بیٹھا وا۔ اوئے، او دوجا نکلدا پیا وا، سدھا کر دے۔ پیر نہ رکھ دئیں، پیر نہ رکھ دئیں، پیر۔ کالا وی اک تے ماشاءاللہ۔ تھنا سدھا کر۔ آڑ کڈھ دے کالا جیہا۔ بس ٹھیک آ۔ ایہہ ماشاءاللہ مینوں لگدا شام تک کڈھ لے گی کل تک، ہے نا؟ کل پرسوں تک سارے۔ سارے نکل جان گے نا؟ چلو اللہ رکھے خیر سکھ انشاءاللہ۔ چشتی۔ چشتی مصروف آ یار۔ چشتی کتھے مصروف آ اج؟ چشتی بازی لوا رہیا کبوتر۔ لو جی گاواں اس تاں جی چیک کردے پئے آں کہ ایہہ تن واری رہی نہیں۔ ایہہ تن واری نہیں رہی۔ استاد جی دوجی اپنی اوہ ریپی ماشاءاللہ۔ اوہ گبھن آ ماشاءاللہ گاں اپنی، تے ایہہ آ جیہڑی ایہہ رہندی نہیں پئی۔ دو تن واری ٹیکہ رکھا تا ایہنوں۔ اللہ رکھے خیر سکھ، ایہہ وی رہ جاوے اس واری۔ لو جی، چشتی ہو گیا وا ویہلا آپدے کبوتراں والی ڈیل توں، تے ہن اسیں چلے آں کم اک۔ ہاں چشتی صاحب۔ آؤ جی چوہدری صاحب، سانوں تاں بڑا چاء چڑھیا جی۔ اوہ کیویں کہندے نیں، نکرے گھوڑے جنا سانوں چاء چڑھیا جی، ساڈے بچے نکل آئے نیں۔ میں وکھا چھوڑے نیں جی۔ وکھا چھوڑے نیں۔ ہاں، اک مشکا نکل آیا تے دوجا؟ دوآ نکرا نکلیا جی۔ نکرا۔ ایہہ گھوڑے بچے دتے کہ تہاڈی تارا نے؟ ایہہ ساڈی تارا دے بچے نیں تے ایہناں دا ناں، اک دا ناں رکھ دینا گھوڑا، اک دا ناں نکرا۔ مطلب اک مشکا تے اک نکرا۔ مشکا، نکرا، جداں جداں ہون گے نا، اوداں اوداں رنگ مطلب اج کل ہن اسیں ہو گئے آں گھوڑیاں والے، گھوڑیاں والے ہیں۔ تے ہن اسیں اوہ گھوڑیاں دے رنگاں دے اتے جیہڑے رنگ ککڑاں دے ہوئے بچیاں دے، اوہ ہی رکھنے آ، ہیں۔ اوہ ناں رکھنے نیں۔ کمیت پنج کلیان۔ کمیت پنج کلیان۔ ایہہ جی آ گیا جی، اوہ کی کہندے، گرڑی کبوتری، گرڑا کبوتر۔ واہ۔ تے ککا برالاں والا۔ ککا برالاں۔ اس طرح جی۔ تیرا جھوٹ پھڑیا گیا۔ ہاں۔ توں مینوں کہندا دواڑا، تیرے ابے the phone مینوں آیا کلا۔ او یار، وی سانوں تے ماڑے بندے آں، تھوڑا بہتا نہیں، ماڑے بندے نہیں ہیگے، ماڑے بندے ہیگے۔ توں مینوں ٹھگی مارن لگا نیں؟ نہیں بھائی، ٹھگی نہیں مارن لگا۔ ٹھگی آ۔ ویکھ۔ چوری والا دواڑا وی پایا۔ اوہ چوری والا دواڑا پایا نا اوہنے نال۔ اے ماڑی ماڑی کنک اوہ وی آ، اوہ وی آ، توں کیہا دوویں، میں کیہا دواڑا تے نہیں آ، کلا بندا، توں کیہا نہیں۔ میں کیہا دواڑا ہی اے یار، ماڑے بندے۔ نہیں، دواڑا لے۔ بھائی، ماڑے بندے آں۔ نہیں، ماڑے بندے، ماڑے۔ چلو وی چشتی صاحب۔ چلو جی، آ جاؤ۔ اسیں ہن چلے آں کتھے، دس دے ماڑا جیہا۔ اسیں چلے آں جی کھرلی لین۔ اسیں چلے آں جی ریس لواؤنی گھوڑی دی، ڈیل والی دی۔ اصل دے وچ نا تہانوں میں جیہڑی کل تھاں وکھائی سی، کدھر اے؟ اوہ جگہ صاف ہن کر کے تے اوتھے انشاءاللہ آپاں رکھ دینی کھرلی، کیونکہ میں نا، اک منٹ، کیونکہ نا ایمبر اپنی ایتھے گرمی ہوندی آ اسطبل دے وچ، دوپہرے دن دے وچ سورج آ جاندا وا تے تھوڑی گرمی ہوندی آ۔ میں کیہا تھوڑا جیہا جانوراں واسطے سکھالا ہو جاوے، اس جگہ اتے سوار کے اک کھرلی رکھدے آں، کھرلی رکھ کے تاکہ آرام سکون نال ایمبر دوپہر آپدی کٹ سکے ٹھنڈے ماحول دے وچ۔ سو اس کر کے چلے ہن کھرلی لین۔ تسیں چلو، میں آؤنا موٹر سائیکل تے۔ ریڑھا پا کے چلو، میں آیا تہاڈے مگر۔ واہ جی واہ، آ گیا منڈے وکھیاں بنا کے۔ کداں لگا؟ ہیں؟ ہیں؟ بہت بھیڑا۔ بہت بھیڑا۔ راہ چ چیکاں ماردا ہوندا۔ اوہ تسیں بیٹھے ریڑھے تے سی۔ لو جی، پہنچے آں ایتھے تے آہ کھڑی اے اک گھوڑی۔ ایہدی تے بہت ہی صورتحال نازک آ۔ ہیں؟ ایہہ پجاری دادی کہندے، اوہ گوہا ہی نہیں چکیا، اینی کو لد ہوندی تے انج ہو گیا۔ دیکھ، اودھر وکھا میرے۔ نہیں، میں ہن کی وکھاواں؟ ساڈا آپدا اک حساب کتاب آ۔ نہیں، اودھر ہی ویکھ لے۔ نہیں، اوہناں نے بہت ماڑا کیتا ہویا وچ۔ اینی کو پئی ہووے نا، او یار علی یار، ویکھ یار، کھر یار خراب ہو جانا یار، انج ہو جانا۔ ہیں؟ آ وی تے کھڑی اے تے کھر وی سارے لبڑے ہوئے نیں۔ یار، اوہ جو وی ٹھیک آ، لیکن اپنا اک آپدا شوق آ، ہیں؟ ایہہ پتہ نہیں مجبوری آ، پر اپنا شوق آ۔ ایہہ پٹھاناں والی جیہڑی گھوڑی آ لاڈی، ایہہ اوہدی ماں وا۔ تے واہوا ایہناں نے خراب کیتی ہوئی اے گھوڑی۔ ہے تاں چنگی آ، پر نا قد کاٹھ وی چنگا گھوڑی دا، پر ویسے تباہی پٹی آ۔ توں ہتھ رکھ یار پروہنا۔ حامی یار، توں وی آ جا یار ایدھر۔ آیا میں۔ رکھ دو، رکھ دو، چلو۔ بس، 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 لو جی۔ ایہہ رکھ تی ایہدیاں تے پھٹیاں پھٹیاں ہلیاں، میں دھیان دھیون دتا کوئی نہیں ایہناں نوں۔ جا کے آپاں کردے آں سوہنا بڑا حیلہ۔ اوئے، ایہناں نوں ریڑھے تے نہ بہاویں۔ کتھے بہاؤنا ایہناں نوں؟ اوئے، تسیں ٹریکٹر تے ڈگ پینا، ایدھر ریڑھے تے آ جاؤ۔ ایتھے آ، ہولی ہولی جاویں، توں وی ہتھ چکدا علی۔ نہیں، نہیں، تسیں ہولی جانا ہن۔ حمدان، آ جا میرا پت۔ گل ایہہ نہیں مندے۔ او اوتھے بہہ جا یار، نال ریڑھے نال۔ حسن آ جا، توں وی پنڈ ویکھنا اے ماسی دا، آ جا۔ ایہنوں کل بنگلے دا بڑا چاء سی لایا۔ فیر اتر گیا نا؟ جانا بنگلے؟ واہ جی واہ، ہلے پہنچی آ کھرلی تے آہ کیہڑا کم کیتا تسیں؟ ہیں؟ ٹریکٹر وی ایں بیک لا کے چلھے دے نال لاتا۔ نہیں، اوہ تاں ٹھیک آ وی ایہہ کاریگر بندیاں دی۔ کاریگر تاں ایہہ ٹھیک اے، ایہنوں تے اوہ جگاڑ پینا وا۔ لکڑ دے کتے جنگال پیندا وے۔ اوہ جنگال نہیں۔ دس کیہڑا سیانا بندہ جیہڑا۔ او یار، کی پیندا سیم، دس یار۔ آہ کی پیا ہویا اگے ہی، اوہنوں پیا سی کریے۔ ایہہ بھئی یار، پتہ کاہدا دور اے؟ آہ ویکھاں، خراب تاں پہلاں ہوئی آ۔ لتاں ویکھ، آہ ویکھ کدھر ٹری جاندی۔ سوری۔ ہاں۔ بیماری بموری جیہڑی نکل جاندی آ۔ بیماری ایہنوں کیہڑی اے ایہدے وچ؟ ہوندی یار لکڑاں۔ ایہنوں آہ لاؤنا پینا ہن، قبضے قبضے سیٹ کر کے نا، تے لاؤ میرا ویر۔ آہو، صحیح۔ ہن لے کے آئے سی۔ ہاں، لے کے آئے سی تاں ہن میرا ہنے سر پاٹن لگا سی گائز، میں مسیں بچیا گائز۔ گائز، شکر آ ہیگا سی پھڑن والا نال، سیفٹی ہیگی سی۔ سیفٹی ہیگی سی۔ چلو ایہنوں ہن نا ایتھوں دھو دھا کے جو وی تسیں کرنا، ایہنوں میرا پتر اوتھے رکھو، ٹھیک اے؟ اوتھے جی، اوتھے وی بیک لاواں گے ٹریکٹر ایں سدھا رکھ کے تیر آر۔ چکنی نہیں۔ توں ڈرائیور بن گیا پورا۔ چکنی نہیں۔ نہیں، نہیں، ہتھ نہ لاویں کہ محنت نہ کرنی پئی وی آپاں نوں۔ یار، توں برش لیندا سی این۔ باقی چھڈ، توں اوہ چیک کر میرا شہری یار۔ ہیلو، ہاں جی، کی حال چال جی؟ ٹھیک ہو دوستو؟ دوستو، کی ایہدا ارادہ سٹ لوا کے جان دا ایتھوں۔ دوستو، فیل کی کر رہے ہو؟ فیل وا پنڈ دی آہ گلاں باتاں۔ کی پنڈ دیاں گلاں باتاں؟ کی تینوں اچھا لگ رہیا ایتھے، سانوں دس تھوڑا جیہا۔ آہ جگال کیہڑا ایہناں نے سدھا لایا۔ او جگال کیہڑا لگ گیا ایہنوں؟ او جگاڑ کہندا کچا وا۔ اچھا، جگاڑ لایا۔ سدھا لایا ٹریکٹر۔ اچھا، جگاڑ لایا وا، جگاڑ لایا جیہڑا ایہناں نے۔ شہر والے ہوندے تاں اوتھوں مردے پھرے گئے، چکدے پھرن گے۔ ہاں۔ جے توں پانی اوتھے نہ لے جانا سی یار، اوتھے دھوواں گے، انج کراں گے۔ نہیں، ہم ادھر دھوئیں گے۔ ہاں، ہم ادھر دھوئیں گے۔ ہم ادھر لے آئے ہیں۔ ٹھیک ہے، اچھا ہے۔ ہاں جی۔ گاؤں کو انجوائے کر رہے ہو؟ آپ کے موڑے کب ہیں؟ آپ نے کب مڑنا ہے واپس؟ کل پرسوں۔ پرسوں۔ آپ جائیں، آپ ہماری جان چھوڑیں۔ آپ اچھے پروہنے ہیں تو ہمیں مزہ نہیں آ رہا۔ آپ کو سٹ پیٹ لوائیں تاکہ آپ کی امی ہم کو گالیاں دے فون پہ بھی، میرا منڈا ہم نے گھلا تھا اور آپ کے ہم نے گھلا تھا۔ ہاں، ہم نے بھیجا تھا، ایسے ہوتے ہیں چوری، ہمیں بھی تھوڑی تھوڑی اردو آتی ہے۔ نہیں، ہم نے گھلا تھا اور آپ نے اس کے سٹ پیٹ لا دی اور یہ ارادہ تاں پورا ہی آ۔ ہیں، ارادہ پورا ہی ہے؟ ہاں، مندا نہیں گل۔ کداں؟ ایہنوں کہیا ریڑھے تے بہہ جا۔ ہاں۔ کہندے نہیں، ٹریکٹر تے بہنا۔ اسیں کہیا ڈگ پے، کچھ نہیں بچنا، اکٹھے کرنے پینے دونے۔ بہنا ہی نہیں، اسیں بنا کے ریڑھے تے بہائے نا۔ اسیں کہیا گل منو گے؟ نہیں مننی۔ فیر اسیں جانا۔ چلو پھر آپ آرام سکون سے میرا پتر ادھر بیٹھو، ٹھیک ہے؟ ایویں اپنا ٹائم نہ ضائع کرو۔ آپ سٹ پیٹ نہ لوا لینا، جتنے دن ہو دھیان سے صحیح سلامت ثبوتے مڑ جاؤ آپ، ٹھیک ہے؟ تو اچھی بات ہے، ورنہ یہ نہ ہو کہ اگلی گرمیاں آپ کی والدہ آپ کو ادھر آنے نہ دے۔ ایدھر ٹھوڈی پڑا کے گیا۔ ہاں، پچھلی دفعہ آپ ادھر ٹھوڈی پڑا کے گئے تھے، اس بار یہ نہ ہو آپ اپنا متھا پڑا جاؤ اور نواں کام ہو جائے۔ نواں کٹا کھل جائے۔ نواں کٹا کھل جائے۔ ٹھیک ہے گائز؟ اوکے گائز، السلام علیکم۔ لو جی، ٹریکٹر مگر ہل وغیرہ پا لیاندے آ۔ جیویں تہانوں کل دسیا سی کہ آپاں اس تھاں دے اتے آہ جیہڑا ساری جگہ وا، ایتھے ہل ہُل مار کے کوشش کردے نیں سدھی پدھری کرن دی۔ گرمی بہت آ، دھپ بہت زیادہ آ، پر ویہلے رہ رہ کے بندہ اک وی جاندا۔ سو اسیں تاں اک جاندے آں۔ تاں مینوں ہوندا وی کوئی نہ کوئی کم لبھ جاوے۔ سو کم لبھ لئی دا، لبھدا نئیں ہوندا۔ پہلے کہندے سی کم، اج کل کم نئیں ہیگا، اج کل ایداں نئیں، اج کل اوداں نئیں، پر کم لبھیاں، سیانے کہندے سی وی ہلے اسیں جدوں تہاڈی عمر چ سی، کم لبھ لبھ کے کردے سی۔ اسیں وی اوہی عمل کردے پئے آں، لبھ لبھ کے کردے پئے آں۔ ہل پا لیاندے میں۔ سو ہن کردے آں سٹارٹ ٹریکٹر۔ دا تھوڑا جیہا خطرہ کہ جیہڑا ٹائر آپاں بنوایا سی، سیم نے دسیا کل، ہاں۔ تے اوہ میرا بہہ جاندا۔ جیہڑے جگاڑ لایا سی، اوہ پنچر ہویا تے کابلے لنگھ گئے ٹائر دے وچوں دی۔ سو اوہدا وی ڈر آ کہ نواں نہ کٹا کھل جاوے، باپو دیاں گالاں دا وی ڈر آ۔ تہانوں ایتھے گھٹ آ وی تسیں ایتھے سیگے، اسیں کل سیگے نا اوتھے جدوں، تے سانوں پتا سی کی بنیا۔ نئیں، مینوں تاں پتا۔ چلو خیر، ایہنوں کردے آں بسم اللہ کر کے سٹارٹ، اللہ رکھے گا خیر سکھ۔ چل بئی، چل مار سلا۔ ہل کنے کنے، تھوڑے تھوڑے لاؤنے کہ واہوا واہوا؟ ہل تھوڑے لاؤنے کہ واہوا؟ دیکھدے آں ہن، زمین دا حساب لا کے۔ ہے کہ سکی ہے نا؟ ہاں، سکی پئی آ۔ ہور وی کم شم کرا نال۔ اوہ کری جاندے ہور۔ توں وی کچھ کرنا۔ لوئی ویکھ، سکی مٹی آ، دھدڑ وچوں ایویں نکلن ڈئی آ نا جی، آہ چیک کرو، اوہ چیک کرو جی، لے۔ اینی دھدڑ وچوں نکلن ڈئی آ۔ لو جی، اوہ تے چل گیا کہی لین تے آہ ایدھر کم شروع ہو گیا وا جڑی بوٹی ول، جتھے آہ برو جیہا سیگا تے ایہدے ہے لسن اسیں بیجیا سی آپدے جنے تے، پر لسن ہویا نئیں گا ایتھے، کیونکہ سکی زمین تے پانی گھٹ ای آؤندا۔ ایدھر ساڈا سرکاری کھالا وا تے اوتھوں پانی اسیں توڑ نئیں سکدے تے اسیں لسن تے بیجیا سی۔ آہ چیک کرو، آہ اگیا، آہ نکلیا، اک پوتھی آہ نکلی آ تے باقی ایتھوں نکلن گیاں، چاہے واہوا نکل آؤنیاں۔ تے بےبے نے سانوں کڈھنیاں وا گالاں کہ سارا میرا لسن گل کرتا۔ وچ ہیگا سیگا، اینا نہ بہت ویسے ہوندا، دو کیاریاں سیگیاں، اوہ وی سیگی۔ تے بےبے نے ہن سانوں گالاں کڈھنیاں وا۔ تیار ہوئے نیں، دو تن لبھ کے رکھدے آں۔ میں کہیا بےبے نے گالاں کڈھنیاں ہن۔ آہ ویکھ۔ دسنا نئیں کیہڑا وکھنا نئیں گا۔ کہندے آ محنت کرنی سوکھی نئیں۔ آ گیا ٹاہنیاں تھلے منڈا، چھلیا گیا مونہہ ای اوہدا۔ اوئے ہوئے، ایداں کم ہوندا وا، ایداں کم ہوندا۔ ہور آہ دیکھو، ایتھوں لنگھیا وا تے مونہہ مائے دا چھلیا گیا ہونا وا۔ حسن صاحب ویکھ لو پنڈاں دے کم، دوپہرے دن دے کم کردے آ۔ آہ ویکھ توں، ویکھ۔ اوئے ہوئے، ایہہ پہلاں صاف رکھ لیندے، ایہہ نوبت ای نئیں سی آنی وی۔ ہاں، لنگھ، لنگھ۔ اوئے ہوئے، وچارا رل گیا کم کردا کردا ای اج تے۔ ٹائر وی نئیں تردا پیا تے ایہہ برو ای تلکدا بہت اے۔ اینا کو تاں گند نکلیا نا، پہلاں تسیں ویکھیا سی، آہ چیک کرو تے ایدھر ویکھ لو۔ وچارا، ایہدی ہو گئی آ بس۔ ہن چشتی نوں سد لیا، چشتی نوں سد لیا، چشتی نوں۔ اوہ پٹھے پاؤندا پیا۔ پٹھے نئیں پاؤندا۔ آہ ویکھو گند نکلیا، چیک کرو۔ آہ ویکھو کنا گند نکلیا اوتھوں۔ مونہہ ای تیرا چھلیا، روڑے بندے جاندے، روبڑے آ۔ محنت کرنی سوکھی نئیں ہوندی۔ محنت کرنی شوق توں۔ ایتھوں گل سمجھ آ گئی نا؟ روٹ آ ڈسکاں مار دیو پئیاں۔ کتر دینی ارشا اوہناں نے، یا روٹر مار دے۔ سچی، میں سچی کہنا۔ چل جان دے فیر۔ اوئے ہوئے، چک چلا ٹریکٹر ہنے۔ یار چشتی نوں لے آ، چشتی نوں لے آ۔ پٹھے پاؤندا پیا وا۔ لو جی، آہ تھاں تقریباً ہو گیا سیٹ۔ ہن ایتھے لگنا وا کراہا تے واہوا سارے برے حالات ہو گئے۔ بن گیا باندر مٹی نال؟ ہاں۔ اچھا، ہاں۔ آہ اک کہاڑی لیاندی آ۔ ایہہ کتھوں لے کے آئے؟ اپنے ٹٹی آ؟ اپنی توڑتی، چشتی نے توڑتی اے جی۔ تے آہ تڑکی ہوئی آ۔ آہ پہلاں وکھا دئیے، فیر نہ کہن وی۔ کم کر تہاڈے۔ آہو، صحیح آ۔ چوہدری یار، ایہہ لو یار کہی۔ ہاں۔ کہندا کم یار کر لو، میں تے یار 6 مہینے بعد آ یار ناں لیا اے۔ تے مینوں یار میں کہیا توں پچھیا نہیں۔ مینوں معافی دیو۔ معافی دیو۔ ہاں، تے میں 6 مہینے بعد ناں لیا تے میں ہن فیر 6 مہینے بعد مڑ آؤنا۔ مڑ آؤنا، کوئی گھنٹہ کو سارا صاف رہن دیو جی۔ گھنٹہ سارا صاف۔ چل توں کچھ نہ کر، نہاتا توں۔ توں کہی پھڑ تے اوہ کر۔ نہیں، نہیں۔ اوہ نال دی نال توں دو کم کر لے۔ پہلا کم، توں ہل بھاویں لاہیا تے کراہیا پا لیا۔ ہاں، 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 ہاں۔ ایہہ کر سکدا نا؟ کر سکدا، بالکل۔ کیونکہ صاف ستھرا رہے گا، میں تاں لبڑ گیا، ہن میں کر لوں آپے۔ تے دوسرا ٹاہنے چھانگنے آ بس، اوہ چھانگ لیں گا؟ ویکھاں گا جی، اتوں مٹی نہ ڈگی۔ نہیں، مٹی اسیں پہلاں کیر دیندے آں نا۔ اچھا، چھنڈ چھنڈ لو نا اوہدے تے۔ آ صاف صفائی کر لا اوہدی۔ تے باقی سیٹ ہو گیا، ہن ہل لاہن دی لوڑ تے نہیں ہیگی؟ ہاں، بس ٹھیک اے۔ لو جی، کراہیا آ گیا وا تے کراہیا پھیرن لگ پیا۔ اوتھے مٹی سٹنی کہ اوہ گھوڑی دی جگہ کرنی آ برابر۔ ایدھر چیک کرو، واہ علی آیا۔ علی صاحب ٹریکٹر لئی پھردے آ غازی، تے پتہ نہیں کیہدا لئی پھردا بھنن واسطے۔ ایدھر کراہیا اک لگ گیا، ویکھو ایداں نا جگہ برابر کر دینی، سوہنی بن جو، تھلے گند وی نہ رہوگا، اچی ہو جو جگہ نال۔ اوہ آ گیا جی چوہدری علی۔ کدھروں آیا؟ دسدا تاں تینوں وی پیا وا۔ نہیں، دس۔ السلام علیکم جی، کی حال چال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ آ یار، لے کے آیا ٹریکٹر۔ کیہدا ٹریکٹر لئی پھردا؟ ایہہ ہیگا بائی نفیس کا پنج والیاں والا۔ اچھا، ایہدی آئی ماڑی آئی اے تیرے ہتھوں۔ ہاں، ایہہ تھریشر لاہن لگے۔ تھریشر لاہن لگے آ؟ آہ کر ٹرالا بڑا، گھوڑی جگہ بنانے پئے۔ اوہ کھرلی وی لیاندی اک ہور۔ بس صحیح آ۔ چھاویں یار، اوتھے گرمی بہت آ۔ ہاں بئی چشتی۔ اے بئی علی موٹر نوں کڑا پوان لگے آں جی۔ گفٹ آیا علی واسطے۔ علی واسطے گفٹ آیا جی۔ ہاں، آ جاؤ بئی۔ علی نوں پوا دے جی۔ علی دا کڑا آیا گفٹ وچ تے علی وی اودھروں آ گیا اج اللہ ولوں ای۔ علی وی پتہ نہیں کنی دیر بعد ای آیا۔ علی یار، تیرے واسطے گفٹ آیا ہویا وا، توں آیا ای نہیں اودن دا۔ تینوں پاویے۔ تیرے واسطے گفٹ آ کنی۔ پینا نہیں علی۔ لے۔ لگا دے، لگا دے۔ او پھٹے منہ۔ علی توں ماڑی ماڑی مار کے۔ اوئے، گھوڑی دی لگام تے نہیں لاہ لیا۔ او لے۔ او ماما، تیری چاندی دا کڑا گفٹ اے تے گھوڑی دی لگام کہی جانا۔ چوہدری صاحب، تہاڈے اڑ جاسی، ہن کروں میں اوہ کدوں صابن تیل نال چڑھا لیتا۔ چڑھا، علی آپ چڑھا یار اوتے۔ یار، انج کر۔ چوہدری صاحب، کی ہو گیا نیں؟ چشتی یار، ویکھیں تینوں پوندا کیویں۔ چڑھا، چڑھا یار۔ پینا ماڑا جیہا۔ آ انگوٹھا لا دے ہوئے یار۔ اوہ بھاویں لتھے ای نہ، اوہ کم توں وی جاوے۔ اوہ نہیں یار، لتھے نہیں۔ ایتھوں مڑ کے کٹ کے لاؤں۔ چشتی دسن دیا طریقہ، ہاں، ایں پا لیا اگے۔ توں نہ رالیں۔ آ پا لینا۔ باہر کڈھنا وی اوہنے۔ ایہہ چشتی، ایہہ تہاڈے نہیں وڑیا تے میرے ایہہ وڑ جاونا، نہ پوے تے مڑ آکھیں۔ ایہہ صابن تیل نال جا۔ بانہہ دا فرق، بانہہ دا فرق۔ یار، اک منٹ۔ آ ویکھ اوئے، ایہدی بانہہ پلیا ہویا کٹا۔ آ ویکھ۔ او لے، دونے ای پا لے، چل بئی۔ گیا کموں علی۔ علی نوں دیو یار، کٹ کٹ کے پاؤگا آپے ای۔ نہیں، آ ویکھ نا، ایہہ برابر لا۔ ہن آپدے والا لا دئیں۔ تیرا کتھوں آ میرا؟ 1.5 انچ کتھوں ودھ جوے۔ بڑا بڑا۔ علی دے نصیباں چ نہیں ملدا۔ علی ایتھے اڑیا، ایتھے پائی رکھ، ایتھے پائی رکھ۔ ہیں؟ اوئے یار، ایتھے کتھے پاؤنا اے یار؟ اڑا ڈو لا جیویں چشتی نے کہیا اوویں۔ ہائے، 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 ہائے۔ او انگوٹھا سائیڈ کر، جیویں میں تینوں کہیا اوس طرح پا۔ اوئے۔ انگوٹھا لا دے جھٹ کے۔ اوئے، ساجی صابن نال توں لاہ کے پانی پیوا یار، پانی پیوا یار۔ مریا ای آؤندا جدوں آؤندا، مریا ای آؤندا اے چشتی۔ کدی پانی جدوں ای آؤندا، مریا ای آؤندا۔ یار، تے پانی پیا دے، پانی پیا دے۔ پانی یار چنگا۔ جٹ صاحب لیا ہوئے مغو پارا لو۔ ایہدا اک گردہ تاں اے، پانی زیادہ پیندا۔ اک گردہ یار ایہدا علی دا، ساریاں نوں دس دئیے۔ قدرتوں ایہدا اک گردہ۔ قدرتی اک گردہ لگدا تے نہیں ہونا اک گردہ وا، لگدے تن چار ہونے آ، ہے اکو ای آ۔ چنگا یار، اللہ حافظ یار، چلے آں یار۔ علی چلا یار، تے علی دا کم والا بندہ وا۔ ایہہ تے ساڈا وی کم ہوئی جاندا۔ اوہ ویکھو، اوتے مٹی پے گئی آ، ساری سدھی پدھری ہو گئی۔ اگے ویکھو تے ہن چیک کرو، کڈا سوہنا ماحول بن گیا۔ ایدھر منجا ڈاہ کے بیٹھے ہوئے آ سارے جنے، پانی سٹتا تھلے۔ آہ چیک کرو۔ لو جی، تھاں بن گیا اپنا اوکے۔ کیوں استاد جی؟ ہو گیا جمبو ہن؟ ہاں، ماشاءاللہ، کیا بات ہے۔ اسیں نا کہیا وی استاد جی تھوڑا سوکھا ہو جاؤگا۔ گرمی بہت ہے تے۔ گرمی واقعی بہت آ۔ اسیں گرمی دے کر کے ہی اوتھے اسیں کہیا سی وی اوہ نا نظام بڑا خراب آ اوتھے، کیونکہ اوہ جیہڑا ہیگا نا اوتھے اوہ پنا جیہا۔ پنا جیہا، اوہ نا استاد جی سیک ماردا۔ سیک ماردا۔ میں کل وی گیا اوہدے تھلے، پرسوں وی، مینوں نا سیک وجدا نظر آیا۔ میں کہیا وی ایہہ جانور نال زیادتی اے۔ جیویں دا اوہ جانور اے، ایہنوں تاں بالکل سکون چاہیدا۔ سکون چاہیدا اے۔ لو جی، کھرلی آپاں رکھ تی آ، کلا وغیرہ گڈ تا۔ ہاں۔ تے ہن ایتھے پٹھے پا کے ایتھے اک رسا بنھ دینا، اک ایتھے۔ ہاں۔ تے پچھاڑیاں ہن ایتھے لگن گیاں۔ اوتھے استاد جی پچھاڑی اک دو واری لائی میں۔ ایتھے صحیح۔ اوہ نا پچھاڑی پیر ماردی فیر کندھ چ۔ ہاں۔ نال کھڑی۔ ہاں، ایتھے پچھاڑیاں لگیاں ہن تے سکون چ رہے گی۔ تھوڑی جیہی ہوا گھلے تے سکون اے۔ ہاں جی۔ اوتھے سکون کوئی نئیں۔ لو جی ماشاءاللہ، باقی آہ تھاں تھوں آپاں فٹ کر دتا وا۔ آہ تھوڑا جیہا رہ گیا وا، ایہہ وی کر داں گے۔ بہن نوں تھاں بن جوگا، اوہ وی ماشاءاللہ بڑی سوہنی چھاں وا تے اوتھے سکون نال آپدا سکون ماحول بنیا رہوگا جی، ماشاءاللہ ہے۔ لو جی، اللہ دی سپرد۔ ایویں ای ایمبر آ گئی اے۔ واہ واہ، آ جا، آ جا بچے، آ جا۔ ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ، ہائے ہائے ہائے۔ کتھے آئی آ؟ گھوڑی تینوں بڑیاں دعاواں دیندی۔ اللہ کرے۔ مینوں؟ مینوں؟ صحیح اے۔ اوہ پت پرے بنھ۔ ایہہ پہلے پاسے بنھ تے چھوٹا رسا اورلے۔ چھوٹا رسا اورلے پاسے بنھاں گے۔ ایہہ تکڑا رسا توں ادھر بنھ۔ ہاں، توں تاں نہ بنھ دے۔ بس بچیا، بس، کچھ وی نئیں ہویا۔ جتھے مرضی بنھ۔ اوئے، کچھ نئیں ہویا ایتھے۔ تمیز نال ٹر کھاں۔ ایتھے بنھ دے، بس۔ بھاویں برابر بنھ لا۔ مینوں دعاواں لبھ گئیاں۔ کداں؟ گھوڑی اتھے لیاندی۔ لو جی ماشاءاللہ بنھ تی آ دوواں پاسے، ہن بڑے سکون دے وچ آ۔ چھاں بڑی سوہنی آ توت دی، آرام سکون نال ماشاءاللہ ایتھے کھڑے گی تے دعاواں دے گی۔ ہیں؟ لو جی، آہ نبڑ گیا دوپہر دے وچ کم اپنا سارا۔ ہن نئیں میں پڑھیا کرنا۔ ہیں؟ گھوڑیاں چھاواں بنھ کے دعاواں دیا کرنیاں۔ لو جی، کم شم نبیڑ کے تے ہن ٹائم ہو گیا شام دا۔ تے کہندے ہوندے آ کہ ہن ہیگا ہارس رائیڈنگ ٹائم۔ تے لاڈی آ گئی اج ماشاءاللہ۔ تے استاد کہندا سی وی تھاں کھلا وا، لاڈی نوں وی تورنا وا تے ایمبر نوں وی تورنا۔ ایمبر تے اودھر ماشاءاللہ سیم چڑھیا ہویا تے لاڈی دا سٹیئرنگ بہت ہارڈ آ۔ دھو دھا کے مینوں لجاندی ڈیرے نوں تے میں اوہنوں لے کے آؤنا دور، کیونکہ ایمبر فیر وچ خرابہ کردی آ۔ تہانوں پتہ کہ نویں گھوڑی آ اوہ، میں وی نواں سوار آں، سیم وی نواں سوار آ۔ سو سارے نویں سوار آ، اس کر کے فیر ایہنوں ذرا دور رکھنا پیندا ڈیرے توں۔ تے بس تسیں اج ہن جیہڑا ولاگ آ اگلا، ایہدا آنند لو جی، گھوڑ سواری دا تھوڑا تھوڑا، جنی کو مینوں تورنی آؤندی آ۔ چل لاڈی، تورنا پولے پولے آ، کیونکہ ایہدا جیہڑا نا ایہنوں ٹورے تے لایا وا، فیر ٹورے دے اتے ایہنوں تورنا کوشش کردے آں۔ بس، شاباش، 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 شاباش۔ بس میری جان، بس۔ ہاں وی جٹو، بہنا ای؟ اور؟ جو وی توں کہنا پیا میں آواز سن لینا، کیونکہ آواز ریکارڈ ہوندی وچ تیری۔ ہیں؟ میں کہیا تیری آواز ریکارڈ ہوندی وچ۔ بہنا۔ جی بڑا کردا وی ایتھوں رکھ کے ذرا کہ اک پٹی بھجاواں، پر میں زندگی چ گھوڑی نئیں بھجائی بھائی کدے، سو ڈر لگدا۔ مڑ کے توں نئیں لبھنا۔ ہیں؟ میرا پتہ نئیں مڑ کے بھاویں لاڈی نہ لبھے، لاڈی لبھے سانوں ست چوں۔ کیوں حسن؟ توں لبھے مٹی چوں۔ اللہ معاف کرے، کیسا توں نحس ایں جٹو۔ ایتھوں مٹی چوں۔ چل۔ ایتھوں۔ لاڈی، چل۔ ہٹ۔ ہٹ کی؟ لت مار۔ لو جی، ایمبر آ گئی اے نہاتی دھوتی اج تاں، ہیں۔ تے میں تے حسن بہہ گئے آں۔ ہاں وی، سکون ای؟ بہت۔ پہلی واری بیٹھا ایں۔ بس پتر، بس۔ بس، بس لاڈی، بس۔ ہاں، کداں استاد جی، بھجائی نئیں فیر؟ ہاں۔ بس ہو گئی اے، استاد بہندے۔ کھپا نئیں لئی آئی۔ میں کہیا یار، گھوڑی دی طبیعت انج دی اے، ایہہ مار تاں سکدی اے، لیکن اس توں کاوڑ نئیں جاندی۔ کاوڑ نئیں جاندی۔ بس لاڈی۔ نئیں، اوہ تاں ظاہری گل آ۔ نئیں، ہن تاں ماشاءاللہ گھرکن ڈئی آ۔ بدمعاشی پوری، صحیح گل آ۔ ایہہ ایویں مار کے فنا کرنی آپاں، ایہنوں سلو سلو پیار نال بنا لینا۔ نئیں، نئیں، صحیح اے، بن جائے گی انشاءاللہ۔ ایہہ اج وی میں زیادتی کیتی جی، میں ایہنوں کھپائی۔ زیادہ کھپائی آ؟ کھپانی نئیں چاہیدی۔ چلو کوئی نئیں استاد جی، ہو جائے گی فٹ انشاءاللہ۔ ہاں جی۔ گامچیاں دیاں ٹھیک اے، گامچیاں نوں کی آ؟ اوکے نیں، اچھا۔ ہاں۔ ہاں وی، پہلی واری بیٹھا زندگی چ۔ بس، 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 لاڈی، توں نہ غصہ کر، اپنا نئیں بندا، آپاں معصوم بندے آں۔ ہاں جی۔ کھپی دتی، ہاں۔ ہاں، صحیح گل۔ لو جی، لاڈی دا آ گیا گھر تے ساڈی پارو وی آ گئی ساڈے مگر ای۔ اسیں ہن چلے آں گھر نوں۔ استاد نوں پل تے لاہنا اے؟ توں لاہ آ فیر، میں ہلکا ہلکا تردا ہیں، ٹھیک آ؟ میں تردا نا ہلکا ہلکا، تے توں آ جا۔ لو جی، لاڈی نوں چھڈ کے مڑ آئے آں۔ کپڑے آپاں بدل لئے آ، نویں پا لئے آ۔ نواں آیا ٹریک سوٹ ایہہ تے ودھیا لگ رہیا، ٹھیک آ۔ اوکے دی رپورٹ اج۔ تے چشتی لگا ہویا جی دھاراں کڈھن ماشاءاللہ ایس ٹائم۔ ہاں جی چشتی صاحب، نکے نکے تھناں نال لگے ہوئے آ۔ نکے نکے تھن۔ یار بالٹی رکھیا کر تھلے، بالٹی نال کڈھیا کر آرام سکون نال۔ چودھری صاحب، نکے نکے تے تھن تے ہلدی بہت رہندی اے یار۔ ایہہ ڈولن دا خطرہ۔ ڈولن دا خطرہ، ہلدی بہت آ۔ ایہدا پتہ نہیں لگدا، یکدم کرنٹ جیہا نہیں لگدا۔ ہاں، ہاں۔ انج بڑکدی آ ایہہ۔ چلو ایداں وی صحیح آ نا۔ اسیں پہلے اصل چ ہوندی سی اپنے کول مشین نا، تے اوہدے نال بڑا سکون سی۔ اوہ مشین دیاں ہو گئیاں پلیٹاں خراب، تے تاں کر کے اوہ اسیں سوت نہیں کرائی۔ دو گاواں چونیاں ہوندیاں، تن، تے فیر آپ ہی ہتھ نال ہی چو لینے آں۔ تے ایمبر دی اج ماشاءاللہ واہوا ساری تباہی اتری آ، تھک بہت گئی آ، کیونکہ اوہ جتھے توری آ پہلے ہلدی بڑا پئی سی، تنگ بہت کردی سی۔ تے ایہنوں پانی والی تھاں تے توریا، مطلب تھوڑا گارا سی، بہتا وی نہیں، زیادہ وی نہیں، مطلب ٹھیک جیہا سی۔ تے اوتھے توریا تے ذرا ہو گئی تھوڑی جیہی نسل ہو گئی واہوا ساری، تے تھک گئی واہوا ساری۔ ایس کر کے نا بڑے سکون تے تحمل نال کھڑی آ۔ لو جی، تے ساڈے دوجی دا کم چیک کرو ایدھر، ایہدیاں جانیاں ویکھو، ہولی جاندا ہی نہیں پیا۔ بندہ پچھے اگوں، اللہ نہ کرے، اللہ نہ کرے کوئی شے نکلے تے جاہ جاندی ہو جاوے۔ کہندے ہوندے کہ سکنٹ دا تھڑکیا کتے تے کتے جا پیندا۔ تے سیانے ایویں نہیں سیانیاں گلاں آکھدے رہے۔ تے کم شم اج ماشاءاللہ آپاں واہوا نبیڑ لیا، اوہ وی کر لیا، جگہ وی بنا لئی، ایمبر نوں وی تور لیا، لاڈی تے سواری وی کر لئی۔ سو تہانوں سارا کچھ اج وکھایا، امید کردا تہانوں اج ودھیا لگیا ہوؤگا۔ آہ وی کم ہوئی جاندا ماشاءاللہ، دھڑاں جیہڑیاں وا لپنیاں وا تے آسے پاسے تھاں بنائی جاندے پئے آں ہل مار کے۔ سو باقی ملدے آں ہن انشاءاللہ آپاں صبح نویں ولاگ چ۔ دا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں چ یاد رکھیو، دیو اجازتاں، رب راکھا جی۔